السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان العمد للہ والصلاة والسلام على رسول الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن له عابدون. میں جمع جدو پڑھانا اپنے سامعین نو فری ہینڈ دیتا ہوں دے کہ چھوٹا جا بچہ بھی میری غلطی کڈے اور اگو جو سننا ہے وہ بھی کوئی جڑا بندہ پہل کر جائے گا اگلا مضمون پاوے میرا ایک منٹ دا بھی آواز نہ تیار ہوئے میں محنت کر کے تیاری کر کے میں اگلا جمعہ پڑھا دیا گا. جمعہ پڑھنے والے دوستوں کو پتہ ہے ملک ادریس صاحب رحمت اللہ علیہ ساری زندگی ساڈے کول گزاری اللہ اکثر کہندے سن جی فلاں مضمون سننا ہے کر سا فلاں مجمع چ کھڑے. ایک بندہ ایک دن سوچ کے آیا سویرے تلاوت کردہ ہونا پہلا سپارہ ختم ہونے والا جی میں ایت پڑھی ہے ذہن چ آ گیا کہ اج میں قاری ہوراں کہاں گا جمعے تو بعد کہ قاری صاحب صبغۃ اللہ آواز سنانا ہے اگوں تو اگلے جمعے. وہ میں کہا بھی کیڑا آواز اگلے جمعے ہوئے وہ بندہ سب تو پہلے محمد شاہ سی وہ 204 چکتا ایتھے اسلامی ڈرون دی گلشن حرم دی گل ہے پول عبداللہ انج کھڑا کر کے کہ سب تو پہلے کہندا قاری صاحب صبغۃ اللہ. میں کہا صبغۃ اللہ کی کہندے نے صبغۃ اللہ ہے نہیں قرآن دے وچ صبغۃ اللہ. اچھا میں آ کے اس مضمون تے تقریر کرنی چنگا میچ پایا بھائی تو خیر میں تیاری جڑے کتاباں کھولیاں اللہ اللہ دا رنگ تے جنہاں جنہاں لوگاں تے چڑھیا سی وہ تے پھر پاویں سالاں دے سال صبغۃ اللہ اسے مضمون دے اتے ہی تقریراں ہوئی جان گے. ہاں تو میں خیر خلاصہ جا ایک جمعہ بیان کیتا او دے وچ نیک روح کیوں جے اے بابا جی شمسام رحمت اللہ علیہ والی مسجد ہے تے بابا جی دا تذکرہ نہ ہوئے تے جلسہ پھر کادا ہویا. ہاں تے میں ابتدا جی اس صبغۃ اللہ دے بارے چ جڑے اتھے شیر میں جوڑے نال فٹ کیتے بابا جی ہوراں دے کہ نیک روح او کی کہندی کی ہے کہندی ہے صبغۃ اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں. صبغۃ اللہ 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 صبغۃ اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں. ایویں پیرو تے فقیرو مینوں گھیری نہ پھرو خان کاہاں تے مندراں تے پھیری نہ پھرو میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئیاں. صبغۃ اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں دے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں. رب بنا چنگا مینو رب بنا کچھ چنگا لگدا نہیں تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں. مینو رب بنا کچھ چنگا لگدا نہیں تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں. میں او لنگنا اے ساریاں او لنگی ہوئیاں تے صبغۃ اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں
تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں اگے نیک تے پاک روح کی گندی اے او پرا منہ کر وڈی بھاری گدی والے آ میرا ساک پھرے پچھدا توں دل کا لیا او پر الستو بربکم کیوں جی ہاں جی ادھر نسبت ہو چکی ہے نا اللہ اکبر اے کہندے کینے بابا جی علی محمد سمسام سب کو رحمت اللہ علیہ نئی تقریر ہوندیاں نئی گل بندی بابا جی وچوں کٹ دیو دے بابا جی وچے ہی رہن گے انشاءاللہ قیامت دیاں دیواراں تک انشاءاللہ اللہ اکبر اللہ اللہ بابا جی کہندے کینے کہندے نے او جی نیک روح تے پاک روح کی کہندی ہے روح مؤنث ہے نا عربی اندر جناب نیک روح کہندی ہے او پرا منہ کر وڈی باری گدی والے آ میرا ساگ پھرے پوچھدا تو دل کا لیا میں الست والے روز دی ہی منگی ہوئی سبگا تلا والے رنگ وچ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی اگے بابا جی کی کہندے نے توجہ فرمانا ذرا بابا جی فرما دے نے سننے والی گل اللہ اکبر اللہ اللہ ہن ہلنا وی چاواں ہل سکدی نہیں ایرے غیرے نتھو خیرے تائیں تکدی نہیں گل سمجھ آئی ہوں ہلنا بھی چاواں ہل سکتی نہیں ایرے غیرے نتو خیرے تائیں تکدی نہیں اکو اک والے رنگ وچ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی سبگا تلا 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 سبگا تلا والے رنگ وچ رنگی ہوئی تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئی آخری جملہ بابا جی کی کہندے نے اللہ اگر کہندیے نیک روح کہندی ہن غیر گلاں کناں نال سن نہ سکاں اکھاں اُتاں کر ہور چون چن نہ سکاں اللہ اکبر ہاں جی ہن غیر گلاں کناں نال سن نہ سکاں اکھاں اُتاں کر ہور چون چن نہ سکاں میں سمسام جیاں مولویاں تو سنگی ہوئیاں میں یعقوب جیاں کاریاں تو سنگی ہوئیاں کی مطلب بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ دے خطاب توحید والے سن سن کے جناب شیخ الحدیث عالم بامل حضرت مولانا محمد عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ دے بیان سن سن کے خطیب عالم اسلام قائد ملت علامہ احسان لائی ظہیر دے توحید والے بیان سن سن کے حضرت مولانا حبیب الرحمان جزدانی دے خطیب شیعہ قاری عبدالحفیظ فیصل آبادی دے ادنا جے طالب انکاری محمد یعقوب فیصل آبادی دے بیان سن سن کے توحید سن سن کے ہن سنگ آندی اے شرم آندی اے ایدے باوجود بھی پھر میں قبراں تے جا کے سجدے کراں دھیریاں تے بیریاں نو مشکل کچھ آ بڑائی پھراں کہندی کی اے اللہ اکبر سمسام جیاں مولویاں تو سنگی ہوئیاں سبغات اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں سبغات اللہ سبغات اللہ سبغات اللہ سبغات اللہ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر ولولا اذ سمعتموه قلتم ما یکون لنا ان نتکلم بهذا سبحانك هذا بهتان عظيم اللهم صل على محمد وعلى آل محمد
محمد صلی اللہ علیہ وسلم وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء، یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے، میرے پیارے پیارے دوستو، بزرگو، معززین کرام، حفاظ کرام، ذی وقار علماء کرام، اور میری قابل عزت احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام اور معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اجدا تبلیغی اور اصلاحی پروگرام جڑا خالص اللہ سونے دی رضا او دی خوشنودی واسطے منعقد کیتا گیا، انو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. میرے محترم جناب ملک عابد صاحب نے، اے انہ دے رفاقہ دوستاں نے، ہیں جی ماشاءاللہ اکرام صاحب ہو گئے، مبشر صاحب ہو گئے، اور جناب رانا طارق صاحب ہو گئے، انہ دیگر دوستاں نے ماشاءاللہ انتظام اہتمام فرمایا. جناب اللہ اکبر اللہ، اور اس پروگرام دے اندر جناب بہت زیادہ کثیر تعداد اندر میرے دوست، میرے احباب، اور ساڑا وقت دا، آن والے وقت دا سرمایہ، ہیں جی طلبا بھی، حفاظ کرام بھی دے اندر کچھ شریک ہوئے. اللہ تبارک و تعالی دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی ذات رحمت نال سڑا منٹ منٹ لگے اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. آج دا بیان میرے ملک عابد صاحب دی والدہ ماجدہ، اللہ سڑی بہن نو صحت والی لمبی زندگی عطا فرما، بہت زیادہ بیمار نے، نواز سے دعا کرنی ہے. انہاں دی چاہت سی کہ میں سیرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا قاری محمد یعقوب فیصل آبادی کو سنا، انہوں نے پروگرام لیا اور انہوں نے کہن تھے اج میں سیرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کراں گا، تے بغیر تمہید دے بات شروع. اللہ دے فضل نال توجہ فرمانا ذرا، اللہ اکبر اللہ. میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم، جڑے نہیں بولے وہ بھی بولن، سارے کہہ دو صلی اللہ، صلی اللہ علیہ وسلم. میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا، ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ کار. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، ایویں بھوک زیادہ لگی ہوئی ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول حاضر ہوئے، میرے نبی فرماتے ہیں عائشہ کوئی کھان پین دی چیزوں میں دے دے. سیدہ عائشہ عرض کر دیاں نے محبوب کوئی چیز گھر اندر موجود نہیں ہے. میرے نبی تشریف لے گئے، اللہ دے نبی دوبارہ تشریف لے آئے، پہلے والا سوال کیتا ہے، امی عائشہ نے بھی پہلے والا جواب عرض کر چھوڑیا. جی یہ نہیں کہ پہلے والا جواب دے دیتا، نہیں کہنا، پہلے والا جواب عرض کر چھوڑیا. میرے نبی تشریف لے گئے، یہ دے بعد میری تیری امی فرما دیاں نے انصاریاں دی عورت آئی 9 یا 11 کھجوراں لے کے بطور گفٹ، میں انہاں نوں بالا تاک رکھ چھڑے آئے، اللہ دے نبی تشریف لے آن گے، حضرت دے سامنے پیش کراں گی. ایک میرے نبی تیسری مرتبہ تشریف لے آئے، امی عائشہ نے پیارے محبوب دے سامنے کھجور
کھجوراں پیش کیتیاں، گفٹ آئیاں ہوئیاں، ہدیاتن تحفہ تحفہ آئیاں ہوئیاں، میرے نبی کھجوراں کھاندے رہے، حضرت عائشہ نال گلاں فرماندے رہے، گلاں کردے رہے، اللہ دے نبی آخری کھجور ختم ہون تے آ گئی، پیارے نبی نو یاد آیا، آپ فرماتے ہیں عائشہ تو بھی کھادیاں نے یا نہیں کھادیاں؟ حضرت عائشہ عرض کردیاں نے محبوب تساں جو کھادیاں تے میں کھادیاں، گل سمجھ آ گئی نا تانوں وی، اللہ دے پیارے نبی سمجھ گئے، آپ فرماتے ہیں عائشہ اے یار اے دوست مینو بڑا بہت پریشان کر رہے، سنے اگے ہو جو یار جی آ ہی گئے ہو اللہ دے بندے ہو، اے دیوار نو چھڑ دیو، دو دو تین تین فٹ دیوار نو چھڑ دیو، دیوار دے نال کوئی بندہ لگیا نہ ہوے، اگے ہو جو ذرا اگے ہو جو، دو دو تین تین فٹ نہیں نہیں ہونا بات ہے جی، پھر پیچھے مقناطیس فٹ کر گیا بابا جی علی محمد سمزام انہاں دیواراں دے وچ ہے جی، پیچھے پھر کھچ لے گئی ہے دیوار، اگے ہو جانا تھوڑے جے، میں جدوں نظر جاندی میری تقریر بھول جاندی ہے، ہے جی میں کی کراں، ادھر ویکھنا ذرا کوئی بندہ دیوار دے نال لگیا نظر نہ آوے، ماشاءاللہ ہوشیار ہو کے بیٹھو، اور چند منٹ میں بیان کرنا اللہ دی توفیق دے نال، ہے جی توجہ نال، اے تسی میرا وقت جو منٹ دو منٹ ضائع کرو گے تسی کرو گے، میں کرن واسطے تیار نہیں ہاں، ادھر ویکھو خیر الکلام ما قل و دل، بہترین کلام وہ ہوندا جڑا تھوڑا جا وقت لگے تے دلائل نال بھرپور ہوئے، اللہ اکبر، اس سے انشاءاللہ انداز تے میں چلاں گا، ادھر ویکھنا ذرا، میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے، حضور سمجھ گئے نا، آپ فرما دینے عائشہ کھجوراں تے مک گئیاں، ہن دس اللہ کولوں کیڑی چیز منگ دیواں، جی جی یہ نہیں کہ میں کیڑی چیز دے دے ماں، دس بول ایسا نا نا، عقیدہ بناؤ، اللہ دے نبی فرما دے نے عائشہ کیڑی چیز دی دعا دے دے ماں، حضرت عائشہ عرض کر دیا نے محبوب دعا دینا چاہتے ہو تے دعا فرماؤ، اللہ مینو صبر تے شکر دی توفیق عطا فرمائے، وہ دو ہی تھے چیزاں نے ایمان ہی مکمل ہو جاندا ہے، کیوں جی مسلم شریف دی حدیث، نصف ایمان شکر نصف ایمان صبر، ایمان مکمل ہو گیا، اللہ دے نبی نے فرمایا عائشہ ویسے بھی تے اللہ نے تینوں صبر شکر دیاں توفیقاں دتیاں ہی ہویاں نے، ہاں جی میں یہ تے دعا میں کراں ہی کراں، غور دس رب کولوں کیڑی چیز منگ دیواں، حضرت عائشہ عرض کر دیاں نے محبوب دعا کرنا چاہندے ہو اللہ کولو دعا فرما دیو، اللہ قیامت والے دن جنت دے اندر تہاڈا سنگ ساتھ نصیب فرما دے وے، اللہ اکبر اللہ اللہ، گل دور نہ نکل جائے، ابتدا تو ٹچ دیاں گا، ایک دن میرے پیارے محبوب نبی دی پیاری بیٹی سیدہ فاطمہ، آواز جڑی مینوں چاہیے وہ نہیں آ رہی، سیدہ فاطمہ رضی اللہ ہو، پھر کہہ دو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، حضرت عائشہ دے کول بیٹھیاں ہوئیاں، کہندیاں نے امی کیسی بات ہے جی، عمر وچ ماں چھوٹی تے بیٹی وڈی، عمر وچ لیکن تقدس رشتیاں دا تقدس تے پیمال نہیں ہویا کردا، اونوں پیمال نہیں کرنا، تقدس نوں باہر رکھنا ہے سونیا، تے اللہ اکبر، بے شک عمر اندر سید عائشہ سیدہ فاطمہ نال چھوٹیاں نے، لیکن ہے تے جناب رشتے دے اندر بیٹی لگدیاں نے، تے کہندیاں کی نے، ہاں جی بیٹی فاطمہ عرض کردیاں نے امی شان تے اللہ نے میرا بنایا ہے، کیوں جو میں محمدی تھی، حضرت عائشہ فرما دیاں نے بیٹی جتو تک تیرا محمدی تھی ہونے دا تعلق ہے، شان واقعی تیرا اللہ نے بڑا بلند بنایا ہے، مگر قانون میں دس دینی ہاں، قرآن پڑھ کر کے میں سنا دینی ہاں، فیصلہ آپ کر لوی، حضرت عائشہ پڑھ دیاں اللہ نے فرمایا والطیبات للطیبین والطیبون للطیبات، نیک عورتاں نیک بیویاں نیک مرداں دے نال جنت جاریاں ہون گیاں، بیٹی جنت چ جاندیاں ہویاں تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا، میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر،
اللہ اکبر اللہ. جی میرے پیارے ویر غور فرمانا, سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ کہہ دو, رضی اللہ تعالی میری تیری امی عائشہ زوجہ والی بتہا عائشہ زوجہ مصطفیٰ عائشہ رضی اللہ تعالی عنہ صدیق باپ دی صدیقہ دی عائشہ جدے نامے رب دا قرآن آیا, جدی برات اندر رب دا قرآن آیا, اور بہت ساری مرتبہ جدے تے رب دا سلام آیا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا 18 آیات سورت نور دی عائشہ دی پاکیزگی دی اندر اللہ نے بیان نازل فرما چھڑیاں نے. حضرت عائشہ فرما دیا نے, اگے چل کے سنو گے, امی عائشہ فرما دیا نے میرے تے علم اندر بہم و گمان چی بات نہیں سی, میں کہ وہی دے ذریعے اللہ اپنے نبی نو دس دین گے, میرے تے علم اندر ہی بات نہیں سی, بہم و گمان چ نہیں سی کہ میرے واسطے اللہ قرآن پاک دیاں 18 آیتاں نازل فرما دیں گے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ دے پیارے نبی سونے فرما دینے, عائشہ دی فضیلت عورتاں وچوں انی ہے جویں عرباں دے اندر سرید کھانے دی فضیلت کھانیاں تے ہویا کردی سی. سرید سمجھ دیو ہے جی, شوربے اندر روٹی بھنگو کے نرم کر کے نمکین لذیذ کھانا انہوں سرید بولیا جاندا سی. سا نال سرید, سین نال نہیں سواد نال بھی نہیں, سا سا نال سرید. سرید دی فضیلت اللہ اکبر اللہ اللہ اللہ. میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد دل ٹھر جائے, کلے جے ٹھنڈ پہ جائے, درودان دی چھل پہ جائے, آسمانا تو اللہ رحمتان دے می پا دے گا. جی سونیا ادھر ویکھ ذرا, میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ, بخاری دی حدیث میں عرض کر رہے ہیں, اللہ دے پیارے نبی فرما دینے, عائشہ اس وقت تیرا میرے نال اجے تک نکاح نہیں ہویا سی, حضرت جبریل اکثر ایک ریشمی غلاف اندر جنت دے حریر دے پردے دے اندر ریشمی غلاف دے اندر ایک شکل و صورت لپیٹ کر کے لیا کر دے سن, انج غلاف میرے سامنے لیا کے کھولیا کر دے سن, نالے آگ دے یا لکا یا محمد. سونےو ویسے تے ساریاں بیویاں تواڈیاں تواڈے واسطے بنائیاں, مگر عائشہ دی تخلیق تواڈے واسطے, عائشہ دا گل گارا تواڈے واسطے, عائشہ نو پیدا ہی تواڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو جبریل آکھ دے نے, سونے آیا تواڈی بھی, اللہ دے نبی فرمایا کر دسنا عائشہ او شک کلو صورت تیری ہی ہویا کر دی سی. اللہ اکبر, میرے استادا نے ترجمے کیتے تھے, یاد کرے گی دنیا کاری عبد الحفیظ خطیب شیعہ نو فیصل آبادی نو, اللہ اکبر استاد جی فرما دے نے, ہی اللہ کا یا محمد پیغام آیا, امی عائشہ تے رب دا سلام آیا, تطہیر دی چادر دی جگ مگ. ہاں جی ادھر ویکھو, ہاں جی اچی عظمت ہے امی عائشہ دی, اچی عظمت ہے امی عائشہ دی, جیڑی ہر مومن دی ماں سے صدیقہ مطہرہ منورہ سے, صدیقہ مطہرہ منورہ سے, حبیب خدا دسے, اچی عظمت ہے امی عائشہ دی, ہی اللہ کا اللہ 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 اکبر اللہ اکبر. ہی اللہ کا یا محمد پیغام آیا, امی عائشہ تے رب دا سلام آیا,
تطہیر دی چادر دی جگ مگ تطہیر دی چادر دی جگ مگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی اے شادی سورت نور دی جدوں ہی تلاوت ہووے امی اے شادی امی اے شاہ امی اے شادی روشن صداقت ہووے اتنے استاد جی ہوتے نا امی امی آیا سی نا سو ویری کم از کم کہنا سی استاد نے لیکن میں طالب علم ہاں نا ہاں جی اس واسطے میں تے دو نہیں تین واری کہ اللہ ویکھ ویکھنا تے ذرا اور تے کرنا سورت نور دی جدوں ہی تلاوت ہوے جدوں بھی خطیب منبر تے پڑھے جناب امام مصلی تے پڑھے مدرس تدریس دے اندر پڑھاندیاں پڑھے طالب علم پڑھن صبح دیاں نمازاں دے اندر رات دیاں عشاء دی نماز اندر مغرب دی نماز دے اندر یعنی سورت نور دی جدوں بھی تلاوت ہوے امی اے شادی روشن صداقت ہوے قاری جگ وچ امی اے شادا اوے حافظ جگ وچ قاری جگ وچ اس قاری تے حافظ تو مراد کون نے کون نے پہلے ہاں استاد جی کون ہاں استاد جی قاری عبدالرفیق خطیب خطیب عالم اسلام خطیب اشیاء وکیل صحابہ میرے استاد المکرم قاری عبدالحفیظ صاحب فیصل آباد انج بھی نہیں کہنا قاری عبدالحفیظ فیصلہ آبادی انج بھی نہیں کہنا میں لڑ پاؤں گا ورنہ ہمیں ایتھے نہ کم ہو رہی ہو جاوے تقریر بھول جاوا تو میں ایتھے راجپوتی آ جاوے میرے چ قاری دی جگہ تے مولوی دی جگہ تے میں راجپوت جی برادری جو ہوئی کسے ویلے ہاں جی آ جاندا دماغ دے وچ فطور ہاں جی بار کیف ہے ادھر ویکھنا اللہ اکبر اللہ اللہ اس واسطے تے ارداں لائیاں صدنا جے طالب علم نے استاد جی کی فرما دے رہے سورت نور دی جدوں وی تلاوت ہووے امی ایشا امی ایش امی ایش امی ایشا دی روشن صداقت ہووے قاری جگ وچ امی ایشا دا او حافظ جگ وچ قاری جگ وچ امی اے شادا ہر حال وچ بتا سرا دسے اچھی عظمت اے شادی جیڑی ہر مومن دی مدسے صدیقہ مطہرہ منورہ دسے صدیقہ مطہرہ منورہ دسے حبیبے حبیبے خدا دسے اچھی عظمت ہے امی اے شادی اللہ اکبر اللہ ہن سنو ذرا تین مقام قرآن پاک اندر انج دے جتھے اللہ نے رحمت تو رحمت دے تقاضیاں تو ہٹ کر کے غموں غصے دا اظہار فرمایا تین مقام انج دینے پہلا مقام آجو میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے محبوب پیغمبر آمنہ دے لال رب دے در یتیم شیمہ دے ویر اور جگہ دے پیر جناب محمد کریم اللہ اس اتنی مٹھاس دے اندر کریم اندر سبحان اللہ جی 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 دل بھی نرم ہو جاندے نے میرے پیارے مدنی کریم دا نام لیا جائے الغرض میں تے عرضائیں کر رہا سا میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے حکم ارشاد فرمایا گل لمبی نہیں کردا پہلے کسے خطاب اندر بیان سابقہ بات بیان ہو چکی ہوئے گی نا میرے نبی پہلی وحی تو فارغ ہو کے گھر تشریف لے آئے میرے نبی سیدہ خدیجہ الکبریٰ آپ فرما دینے بخاری شریف دے الفاظ نے زمیلونی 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 دسیرونی دسیرونی زمیلونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اڑا سیدہ خدیجہ نالے تے کمبل پوائی جا رہی ہیں نالے چادر اڑا دیا پیا نے نالے میرے نبی دے اوصاف بیان فرما دیا پیا نے یعنی
انک لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق کلا والله ما يخزيك الله ابدا کلا واللہ بلکہ میں تے بخاری شریف اندر آپ پڑھیا سی او دے اندر تے کلا واللہ پہلے آندا ہے نا کلمیاں تو انک لتصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم انہ کلمیاں تو پہلے سیدہ خدیجہ گل ایتھوں جگدیاں نے کہندیاں کلا واللہ ما یخزیک اللہ ابدا لوگاں نال صلہ رحمیاں فرمانے والے یتیماں دے سراں تے دست شفقت رکھنے والے مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے عقبات ڈٹ جانے والے جنہاں دے اخلاق ایڈے بلند ہون سیدہ فرماندیاں نے میں قسماں چکے آکھنی ہاں کلا واللہ ما یخزیک اللہ ابدا اللہ دی قسم ہے اللہ انج دے بندیاں نوں کدی ہرگز ہرگز ضائع نہیں فرمایا کر دے ایتھے میں اپنے مضمون دی گل صرف کرنی ہے واقعہ نہیں سنانا سرا اللہ اکبر میرے نبی نوں لاڈیاں لڈا دتیاں گئیاں دلاسے دے دتے گئے چادر اڑا دتی گئی جان دے ہونا جدو بیوی اتنی نیک تے غمخار مل جائے تے بندہ باروں لڑیا بولیا تھکاواں دا کیوں نہ آوے جدو بیوی نیک مل جائے محبتاں فرمان والی لاڈیاں لڑان والی دلاسے دین والی تسلیاں دین والی تے بندے نو سارے دے سارے صدمے بھول جاندے نے تے نیندراں وی گوڑیاں آ جاندیاں نے اللہ دے نبی نو چادر اڑا دتی گئی تسلیاں دے دتیاں گئیاں میرے نبی دے اوصاف بیان فرما دتے گئے اللہ دے نبی لمبی گہری نیند سو گئے آپ سوتے ہوئے اللہ نے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر فرمایا یہ چادر اوڑھ کر کے لیٹنے والے سونے والے پیغمبر اٹھ کھڑے ہوں محبوب اٹھ کھڑے ہوں قم اٹھ کھڑے ہوں اور فانذر لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے وربک فکبر اپنے اللہ کی کبریائی بیان فرمائیے پیارے نبی اللہ دا حکم سن کے اٹھے پھر ساری زندگی اٹھے ہی رہے کمر بستہ ہو گیا یہ حکم سنن تو بعد الہ کلمت اللہ دی خاطر میرے نبی نے دن رات ایک کر دیتا پھر اے دے بعد پیارے نبی دی زندگی اپنے واسطے بھی نہیں تے بیوی بچیاں واسطے بھی نہیں اللہ دی توحید بیان کرن واسطے میرے نبی وقف ہو گیا اللہ اکبر اللہ اللہ میرے نبی کدی جناب پہاڑاں دے اندر کدی بازاراں دے اندر کدی میلیاں دے اندر ہن میرے نبی چڑھ گئے کوئی سبات تے جان دے ہونا میرے نبی فرمایا کٹھیاں کیتا گل مختصر کریے آپ فرماؤ نے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم کلمہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے اے ابو لہب کمینا بولیا سگا چاچا نبی صلی اللہ علیہ وسلم دا بولیا گندا تب اللہ کا تب یا محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ محمد تیرے ہاتھ ٹوٹ جان میرے نبی خاموش نے آپ دا تے کم اللہ دا حکم سنانا ہی سی نا جواب دینے تے نبی دا بلتے دینے نبی دی شایا نشانی نہیں نبی سونے اس بات دے قائل ہی نہیں ہے کہ جناب بدلے لینے بلکہ نبی تے معافیاں والے نرمی والے نبی بن کے آئے اللہ دے نبی خاموش نے ادھروں جناب آسمانہ تورشاں والا بولیا اللہ فرما دے نے تبت یدا امیل خبی و تب ما اغنا عنہ مالو و ما کسب سیصلی نارا ذات لہب
اللہ اللہ فرمایا ابو لہبا کمینیا انج کیویں آ گیا میرے محبوب نو تیرے ہی دوویں ہاتھ کیوں نہ ٹوٹ جان جا تیرا ساری زندگی دا ہر چنگا عمل بھی برباد ہو گیا سارے عمل تیرے ضائع ہو گئے ہن وقت آن والا ہے سیسلا نارن ذات الہب جہنم دی اگ دہکدی ہوئی اگ دے اندر جھونک دیتا جائے گا اللہ نے ایتھے رحمت و رافت نرمی دے تقاضیاں تو ہٹ کے غم و غصے دا اظہار فرمایا ایک گل دوسری گل میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں میرے نبی دے داماد میرے نبی دے سسرال میرے پیارے نبی دے صحابہ کرام میرے نبی نو منن والے حضور دے پیار اندر اتنا مٹ چکے نے اللہ دے نبی دے ابرو دے اشارے تے کٹ مرنے والے جنہ دے بارے اندر اللہ نے اعلان فرمایا اے جنتی لوگ انہ دے بارے اندر کوئی بندہ زبان گندی کل کھولے کوئی بندہ انہ دے بارے دے اندر اپنے دل دی میل دا اظہار کرے دل اچ میل رکھے اللہ کریم نے فرمایا اینما تقفو اخذو وقتلو تقتیلا اینما سوقفو اخیزو جہاں کہیں بھی ان کو پالو ایسے بندے جہاں بھی مل جائیں اخیزو ان کو پکڑ لو پکڑنا کیدہ کام میں حکومت دا بولو کیدہ کام میں ہاں اسلامی حکومت نو حکم ہو رہا ہے جی جی وا من وا اسلام کے دا من دا پیغام ہے فرمایا اینما سقفو اخذو وقتلو تقتیلا فرمایا جتھے بھی مل جان جتھے کتھے بھی انہاں نوں پا لو پھر انہاں نوں پکڑ لو تے انہاں دے ٹکڑے کر دیو ٹوٹے کر دے ایتھے غم و غصے دا اظہار فرمایا تیسرا مقام گل دور نہ نکل جائے جی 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 فرمایا اللہ کریم نے میرے پیارے محبوب صلی اے سورہ فتح دی آخری ایت ہے نا اللہ اکبر ادھے رکوع دی پوری ایت باقی ادھا رکوع تین ایتاں دا ہے گویا کہ تین تے چار ایتاں دا پورا دا پورا کو رکوع ہو گیا ہے نا اللہ اکبر اللہ اللہ محمد رسول اللہ آواز آوے صلی اللہ قرآن دی آیت پڑھی جاوے تے وچ سونے نبی دا نام آوے تے درود پڑھو نماز وچ وی درود سونے آن گل سمجھ رہا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سیماهم فی وجوههم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل کزرع اخرج شطأه فآزره فاستغلظ فاستوى علی سوقه یعجب الزراع لیغیظ بهم الکفار فرمایا میرے نبی دے صحابہ دی کامیابی تے سڑن بل نالے ہیں جی او مر مک جان سڑ بل جان ذلیل و رسوا ہو جان اللہ نے غیظ و غضب دا اظہار فرمایا تین مقام ہیں جدے نے اللہ اکبر اللہ دو غور کرنا ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ حضرت عائشہ صدیقہ فرما دیاں نے ایک دن ایک بھیک منگن والی عورت میرے دروازے تے آئی بخاری شریف دی حدیث ہے جنابوں نے آ کے دروازے تے دستک دیتی ہے او دے نال دو چھوٹے چھوٹے بچے چھوٹیاں چھوٹیاں سراں والے کالے جے رنگ دے انہیں بھیک دا سوال کیتا امی فرما دیاں میں پورے گھر اندر نظر ماری گھر اندر اکو کھجور نظر آئی
ایک کھجور کا لیا کے دی ہتھیلی تے رکھ دیتی ہے انہیں پکڑیا شک کا تلاخا دو ہی ایک روایت اندر آندا ہے بخاری شریف دی کہ وہ کھجور دا انہیں کھجور لئی تے چلی گئی ٹھیک ہے نا محدثین دی وضاحت اندر فرماتے نے انہیں پراؤں کے جناب دوبارہ بات ہوئے گی نئی روایت اندر موجود ہوئے گی انہیں شک کا تلاخا انہوں کھجور نو پھاڑیا دو حصے کیتا ایک حصہ ایک بچے دے منہ وچ پا چھڑیا دوسرا دوسرے بچے دے منہ وچ پا چھڑیا حضرت عائشہ فرما دیا نے میرے دل اندر بھی مان چھپ گیا میں کیا اے کاش میری بھی اولاد گمدی تے میں بھی میں کھلاندی پلاندی بچیاں نہ لاڈ لڈاندی اکھاں چ آنسو آ گئے اتنے تائی جہاناں دی رحمت میرے تیرے پیرو مرشد تشریف لے آئے حضرت عائشہ دی اکھاں چ آنسو ڈھلک رہے نے آپ فرماتے نے عائشہ اے میری عیش میری حمیرہ تینوں کنے روایا ہے انج نہیں آنکھ دے آپ ایشا تو کیوں رو رہی ہیں فرق ہے نا ایسا چیز کیڑی ہوئے جڑی تینو روا جاوے حضرت ایشا عرض کر دی اللہ دے نبی جی انج انج ایک عورت عجت بے موجزن محبت والا اپنی اولاد نال ویکھیا بشری تقاضے دے مطابق میرے دل اندر بھی خیال آ گیا میں کہے کاش میری بھی اولاد ہندی میں بھی ایویں کھلاندی پلاندی چائیں چائیں لاڈ لڈاندی اللہ دے نبی دی اکھاں چواں سو ڈلکائے آپ فرماتے ہیں ایشا گل بسو باہر بس ڈاڈے خدا کولے میرے کول بات ہندی تے کمی کوئی باقی نہ رہندی اے بس تے ڈاڈے خدا کلے کولے لہذا میرے نبی وی رون لگ گئے اللہ فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا جوڑی زمین تے رو رہی ہے میرے نبی دے آنسو پونجی نال فرمائی ان نبی اولا بالمؤمنین من انفسہم و ازواجہ امہاتہم نبی دیو بیویو اللہ نے رہندی دنیا تک دے مومنہ دیا توانو ماما بڑا چھڑیا ہے اللہ اکبر اللہ اللہ گلنا تے دور نکل دیا جان گیا تے گل کلوز نہیں ہوئے گی امی عائشہ صدیقہ جدو میرے نبی دی زوجہ محترمہ مومنہ دی ماں میری تیری امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان لگیا ہے تومت لگی ہے میرے نبی دی زوجہ محترمہ حضرت عائشہ فرما دیا نے میں ام مستہ نال باہر جا رہی ہیں جی میں پرانے زمانے دے اندر رواج ہویا کرتا سی کہ عورتہ گھران در ٹائلٹ دا انتظام نہیں سی واش روم دا انتظام نہیں سی عورتہ مرد لوگ باہر قضائے حاجت واسطے جایا کر دے امی عائشہ فرما دیا میں ام مستہ دے نال باہر جا رہی ہیں رستے اندر جا دیا ہاں جی مستہ دی چادر اڑی تے ام جناح مستہ دی امی مستہ دی چادر اڑی انہ دی یعنی مستہ دی امی دی چادر اڑی تے میں گر جان دی یعنی نا ٹھوڑا گیا تے نالی کہنے بے مستہ اس نالوں بہتر سی مر جان دیوں مگر میں نو نظر نہ دیوں حضرت عائشہ فرما دیا نی امی مستہ اپنے پیارے بیٹے مستہ نو گالاں کیوں کٹ نہیں ہے حضرت امی مستہ فرما دیا نے عائشہ گال کران تے کران کی لوگ لڑ لڑ جاندے نے طوفان بدتمیزی بپائے تیرے خلاف مدینے دے اندر گلاں گلیاں پھر دیا نے الزام تھر چھڑی آئے کسے نے میرا مستہ بھی ہونا دی ہاں نال ہاں ملاندہ نظر آندہ ہے اللہ اکبر حضرت عائشہ فرما فرماندیاں نے میرے تے پیرا چلو زمین نکل گئی مینو قضائے حاجت بھول گئی تے واپس گھر جا کے انہیں اللہ دے پیارے نبی نال گل کرنیا حضرت اپنا چہرہ دوسرے ملے پھیرے ہوئے میرے نبی نال بات کر دیا نے حضور گل کر دینی پے نال عرض کر دیا نے محبوب چلو پھر مینو اپنے ابے امی دے گھر جانے دی اجازت فرما دیو میرے نبی نے اجازت فرمائی ہے حضرت عائشہ جا کے اپنے ابے نال نال گل کر دیا نے ابا بول نہیں رہے امی نال گل کر دیا نے امی گل نہیں کر رہی ہاں حضرت عائشہ عرض کر دیا نے کی گل کیوں نہیں ابی ابو جی امی کیوں نہیں میرے نال سدھے منہ نال بول دے ادھروں جناب حضرت ابو بکر فرما دے نے بیٹی یہ معاملہ تیرا تے تیرے محمد آئے
ایتھے ساڈے بولنا نال گل نہیں بنتی، ایتھے گل بنتی ایتھے وحی نال گل بنتی ہے۔ جدو تک تیرا محمد تیرے نال صلی اللہ علیہ وسلم ناراض ہے اسی تیرے نال گل نہیں کران گے۔ حضرت عائشہ تے منجی نال منجی بن دیا چلیاں گئیاں، میرے نبی صلی اللہ علیہ وسلم کدی حضرت ابو بکر نال مشورہ، کدی حضرت عمر نال مشورہ، کدی حضرت علی نال مشورہ۔ حضرت علی نے مشورہ دیتا، اللہ دے پیارے نبی جی تو انو پریشانی کا دی، عورتاں دا گھاٹا تے کمی تے نہیں ہے نا، اللہ دے نبی انہاں نو طلاق دے دے اور عورتاں بڑیاں۔ حضرت عائشہ فرماندیاں پیارے علی نال بڑیاں محبتاں، پیارے علی رب دے ولی، پیارے علی دے بارے اندر میرے نبی فرمایا سی میں علی چوں علی میرے وچوں، ہاں جی فرمایا کل مسلم، ہاں جی وہ ولی کل مسلم، علی ہر مسلمان دا ولی دوست ہے۔ لیکن اللہ ہوا کسی دی گل چپ جو جاندی ہے، امی عائشہ فرمادیاں نے ہاں جی پیارے علی دی گل مینو اتنی چبی کہ مرد دم تک بھولی نہ سکی، ذہن چو نکل نہ سکی۔ اللہ اکبر، حضرت عمر کو مشورہ لیا، اللہ دے نبی جی، حضرت عمر آخدے نے سونیا کیوں پریشان ہو گیا، جڑا اللہ تہاڈے پیراں وچ گندی جتی برداشت نہیں کر سکدا، وہ تہاڈا بستر نہ پاک کیویں برداشت کر سکتا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم اتنا مشورہ سننے دے بعد اپنے سسرال دے گھر گئے، لینا جا کے دروازہ کھٹکھٹایا، میرے رومان دروازے تے آئیاں، میرے نبی دی ساس محترمہ حضرت عائشہ دی امی محترمہ من کہندیاں نے من تک کلباب کون دروازہ کھٹکھٹا رہے، اگو جواب ہے امی انا محمد، میں محمد ہاں۔ صلی اللہ علیہ وسلم دروازہ کھول لیا گیا، دروازے تا داخل ہوندے اللہ دے نبی فرما دے نے میری عائشہ کتھے، اللہ دے نبی جی پیارے ہاں جی حضور دی ساس محترمہ فرما دیاں نے بیٹا او تے منجی نال منجی بنی پئی ہے، سوائے رون دے اور کم ہی کوئی نہیں، ساری ساری رات روندیاں گزار دیندی ہے، نیندرا ختم ہو گئیاں، آرام مک گئے، او تے سکھ کر کے تیلا بنی پئی ہے تیری عائشہ۔ میرے نبی آئے آئے حضرت عائشہ دی چار پائی تے بہ گئے، میرے نبی فرما دے نے عائشہ میرے نال کوئی گل کر، مینوں کوئی گل دی وضاحت کر۔ حضرت عائشہ عرض کر دیاں نے امی حضور کچھ پوچھ دے نے، ابو جی حضور کچھ پوچھ دے نے، تے آگ پیارے نبی نو جواب دیو۔ حضرت ابو بکر صدیق فرما دے نے ام رومان بھی بولیاں، کہندے نے بیٹی اے معاملہ تیرا تے تیرے محمد آئے، اور کوئی ہندہ تے بڑے جواب دین دے، ایتے ساڑے جواباں نال گل نہیں بن دی، ایتے تے وہی نال گل مک دیئے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا میرے پیارے نبی فرما دینے عائشہ ان المنت بذنب فاستغفری من اللہ تعالیٰ، عائشہ جی کو گناہ ہو گیا تھے اپنے رب کو معافی مانگ۔ اتنی گل اللہ دے نبی دی سنی، حضرت عائشہ روندیاں روندیاں دونوں ہاتھ مٹھیاں دونوں ہاتھاں دیاں مٹھیاں بند کر کے کہندیاں نے آ یا رسول اللہ، سونے تسی گل کر دیو لانکہ نہ تکے وحی ہو، ہاں جی وحی تو بغیر بول دے نہیں، سونے آئے معاملہ تے میرے چاہے کوئی نہیں، ہون تے میں جواب دے ماں تے میری گل پڑھنی کوئی نہیں، میری تے یوسف دے ابے والی بات ہے۔ امی عائشہ فرما دیا نے مینوں حضرت یعقوب علیہ السلام دا صدمے چ نام ہی یاد نہ رہا، بس میں آخنی ہوں یوسف دے ابے والی بات ہے، انما اشکو بسی وحزنی الی اللہ،
میری شکایت تھی اپنے اللہ دے حضور نے اللہ دے سامنے میرے گلے تے شکایت او دے نال ڈائریکٹ کال مل گئی ام میں اجیب المضطر اذا او کون جڑا مستر مجبور بندیاں دیاں دعاواں سنن والا اے او کیڑا اللہ نو آواز ماریے اللہ کریم نے اس ویلے اپنے جبریل نو گل کر کے میرے نبی نو کال ملا کر کے فرمایا او سونے میرے اے میرے سونے محبوب پیغمبر ولولا سمعتموه قلتم ما یکون لنا ان نتکلم بهذا سبحانك هذا بهتان عظيم. سونے جدو یہ گل سن لی سی اے گل تواڈے کان وچ پئی سی جدوں گل سمجھا جے ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بعذا سبحانك اللہ جویں تیری خدائی اے بات شریکاں دے تصور کولو پا کے جویں سنیاں تیری اولیائی جناب اے بات جناب شریکاں دے تصور کولو پا کے ایویں جن سنیاں جویں تیری مصطفیائی پا کے ایویں اے شادی اولیائی پا کے سبحانك هذا بهتان عظيم. اللہ اکبر. حضرت عائشہ فرما دیا میرے اللہ نے وکالت بھی کیتی ہے وکیل سبائی نے جرا بھی کیتی ہے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرة ولهم عذاب عظیم. اللہ اکبر. اللہ فرما دینے جویں نہ ظالمہ بہتان عظیم لایا ہے ایویں نہ واسطے ولهم عذاب عظیم انہ واسطے عذاب بھی عظیم ہے نا. اللہ اکبر. اللہ فرما دینے جڑے لوگ نیک تے پاک تے غافل جنہ نو برائی تک دے خیال بھی نہیں آیا میرا دل کرتا ہے میں ایت پڑھی جاواں تے صبح دی اذان ہو جاوے تے ایت پڑھی پڑھدا نہ چھڈا اتنا زیادہ ہے دے اندر جان تے تسلسل. ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات او لوگ جڑے الزام دھردے نے کنا تے مومنات مومنہ عورتاں اور غافلات یعنی برائی تو ایسیاں غافل کے برائی دی کدی سوچ بھی انہاں دے دماغ وچ نہ آوے. اللہ اللہ اکبر. اللہ ایسیاں عورتاں تے ایسیاں پاک دامنہ ہیں جی انہاں تے بتان دھرنے دی جڑے جسارت کر دینے نا. اللہ فرمایا لعنوا فی الدنیا والآخرہ دنیا چ بھی لعنت تے آخرت اندر بھی لعنت مردے لعنتاں اپنیاں جوتیاں اپنے سر او مردے مر جان گے. اللہ اکبر. دعاں جہاناں چ لعنت انہاں واسطے لکھ دتی گئی ہے. قرآن کہندا ہے لعنوا فی الدنیا والآخرہ نال فرمایا ہیں جی آخرت اندر اس تو علاوہ لعنتاں پھٹکاراں تو علاوہ ولہم عذاب عظیم.
اللہ اکبر اللہ اللہ اللہ. جی میرے پیارے ویر اسے واسطے تے میں آکھیا اللہ نے اور بھی وکالت دے ویسے تے 18 ایتاں وکیل سپاہی نے قرآن بنایا آپ بھی وکالت فرمائیے نا. ہن ایتھے اتنی گل سمجھا ذرا فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولائک مبرؤون اولائک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم. اللہ اکبر گل تے امی عائشہ دی کلیاں دی ہو رہی ہے لیکن اولائک جمع دا کدھر آ گیا؟ اے سارے لوگ بری ہو گئے. سنیا تو بھی بری ہو گیا ہے جی. امی عائشہ نو منن والے امی عائشہ دی پاکیزگی بیان کرن والے امی عائشہ نال محبت فرمانے والے ہے جی سارے دے سارے امی عائشہ دی پارٹی دی جیت ہو گئی جت ہو گئی پارٹی دی. ہاں قیامت تک جڑے لوگ امی عائشہ دی عظمتاں پاکیزگیاں بیان کردے رہن گے انہاں دے بارے اندر اللہ فرمایا ہے اولائک مبرؤون. پھر کہہ دے ایک واری مزہ لطف آ جائے. فرمایا اولائک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم. ان آواز تے رزق کریم مغفرت انہاں دا مقدر امی عائشہ دی پارٹی دا مقدر مغفرت امی عائشہ دی پارٹی دا مقدر رزق کریم. اے تم رات جاؤ تفسیراں پڑھو جنت اے دے تو مراد کی ہے امی عائشہ دی پارٹی دا مقدر جی جناب مغفرت اے امی عائشہ دی پارٹی دا جناب مقدر رزق کریم یعنی جنت دی وراثت اے. کیوں جی گل سمجھ آئی نا؟ پھر مینوں تے اللہ جڑا بندہ سٹیج تے آن والا ہوندا ہے ساڈے ورگا جنونی بندہ لبدا ہی رہندا ہے کروڑ کروڑ. ایک واری شعر سنے کدھروں استاداں تو ہی سنے ہونگے تے مولانا عبد المجید سودروی دے انہوں نے سیرت عائشہ تے کتاب لکھی ہے تے لب دے تھک گئے نہ لبھی کتاب. بالآخر مامو کانجن دا جلسہ اتنے بڑے بڑے تین دن دا جلسہ ہوندا سی تے سٹال جے لگے ہوندے کتاباں دے. میں گیا اتنے جلسے تے میری تقریر بھی جازی صاحب ہوراں رکھی تے میں پھر جناب تقریر تو فارغ ہو کے نا سٹالاں تے کتاب لبنی شروع کر دیتی. وہ کتاب میں لب گئی ہوں بھی میری لائبریری کتنا کتنے کتاب پئی ہو ماشاء اللہ. اللہ اکبر وہ آخری صفحے تے نا مولانا جی سودروی رحمت اللہ علیہ نے اللہ اکبر جان دے ہو نا ہے اللہ اکبر اللہ اللہ اتنے عظیم عالم دین انہاں دی کتاب تے آخر تے لکھیا ہویا فرما دے نے تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا یا لک یا محمد.
جے اللہ دا انتخاب سی جڑا ہے. جی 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 ہاں جی ہاں جی. اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا. خدا لم یزل کا بارہا تجھ پر سلام آیا. مبارک ہیں وہ لب مبارک ہیں یہ لب جن پر ادب سے تیرا نام آیا. رسول اللہ نے رکھا گئے صدیق لقب تیرا. فقط فرشی ہی نہیں عرشی بھی کرتے گئے ادب تیرا. ہاں جی شرف تیرے دوپٹے نے یہ جنگ بدر میں پایا. اسے جھنڈا بنا کر مخبر صادق نے لہرایا. تیرا حجرا امین خاص گئے ذات رسالت کا. تیرا حجرا گئے زمین بس جنا تیرا حجرا امین خاص ہے ذات رسالت کا. بسات عرض پر ٹکڑا یہی گئے باغ باغ جنت کا. اسی میں رحمت للعالمین رہتے ہیں. تیرا حجرا ہے جس کو گنبد خضرا بھی کہتے ہیں. اسی سے حشر کے دن سرور کونین اٹھیں گے مگر تنہا نہ اٹھیں گے معشیخین اٹھیں گے. تیرا شفاعت کی تیرے رحمت قدا سے ابتدا ہوگی. اسی پر امتوں کی مغفرت کی انتہا ہوگی. سیرت یا ربی اب قلنا محمد فرما کے نہیں گل بنی نہیں گل بنی. جھولا چلاندی نالے منگدی دعاواں اللہ اے دے کی نام لکھ دے میریاں ساواں. مانے جوانی لمی عمر پاک دیندی زلوری شیما شیما. جھولا جلاواں جھولا جلاندی نالے منگدی دعاواں اللہ اے دے گی نام لکھ دے میریاں ساواں. مانے جوانی لمی عمر پاک دیندی زلوری شیما. اگلی بال بات سن درا شیما اپنے ویرے نو ایویں کلیجے نال لگائے ہوئے عربی زبان تے جملے بول دیاں نے. اللہ اکبر کہندیاں کی نے ہاذا اخلی لم تلدہ امی. اے دا ترجمہ سنیا جے یعنی میرا اے ویر مینوں بڑائی بڑائی پیارا اے. بھاویں نہ مانے جمیا بھاویں نہ مانے جمیا پر تامی ہمارا اے. ایتھے جملہ مفقود سی استاداں دا جملہ لکھیا مینوں مل نہیں سکیا میں ہی جوڑ چھڑیا. میں آخیا کھچدی ڈوری ویرا کدی جھولے وچ با کے دیندی سلوری شیما. کہندی نہیں وليس من نسل أبي وعمي. اے جی اے
جے زبان عربی اللہ اکبر ادھر ویکھنا دا ترجمہ سنیا جے دسنا ستے آنے والے بلا انصاف ہویا یا نہیں ہویا نسلوں لا چاچے بابے شک نہ کائی نسلوں لا چاچے بابے شک نہ کائی اسی تے تاوی جندڑی اے دے نہ لائی لٹ لئی خدائی پیار اے دے نا لا کے دندی سی لوری شیما اگے میں اردن لائیاں میں کہا کہندی شیما ویرے مل نہیں لب دے پہلے استاداں دے شعر اے میرے تے جڑ گئے کہندی شیما ویرے مل نہیں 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 مل نہیں لب دے اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے دولت خدائی لٹی نظراں ویرے تے باکے دندی سی لوری شیما اگے گلیاں سورج نو مات کردا چہرہ میرے ویر دا کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دندی سی لوری شیما اگے شیما کی کہندیاں نے والضحا چرا بینو میرا اے ویر جے مینوں اتایا ویرا میرے رب قدیر جے میں لکھیا پائیاں تھما شیما ویرا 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 فرما کے دیندی سی لوری اس وزن تے میں اپنے جذبات دا اظہار کیتا میں آکھا نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے پائیاں نے تھماں کاری محمد محمد کہلا کے لائیاں نے چھڑیاں کاری امی عائشہ دی سیرت اندر قرآن سنا کے دیندی سی لوری شیما اگے میں کہ میرے اللہ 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 میرے اللہ اے جو شیما دی لوری تیرے یہاں بندیاں تیرے فضلوں ہی جوڑی استاداں شاگرداں دا کمال نہیں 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 تیرے بندیاں تیرے فضلوں ہی جوڑی ہن کردا اے منتاں کاری عرضاں سنا کے کر لے قبول پھیرا رحمت دا باکے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین اللہم لا تقتلنا بغضبک ولا تهلکنا بعذابک وعافنا قبل ذلک اللہم اشف مرضانا ومرض المسلمین اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما اللہ سونے ساڈے گناہ تے غلطیاں معاف فرما تمام بیماراں نوں شفا کاملہ لاجلہ عطا فرما میرے محترم و مکرم میرے برخوردار عزیزم جناب ملک عابد اللہ انہاں دی امی محترمہ دے اللہ سونے ہاں جی انہاں دے سارے جتنے بھی انہاں دے غم نے اللہ سونے جتنیاں تکلیفاں صدمات اللہ دور فرما دے اللہ انہاں نوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ ہور بھی جڑے بیمار نے اللہ سب نوں تندرستی اور صحت والی زندگی عطا فرما یا اللہ میرے والدین سمیت جنہ جنہ دے جو جو فوت ہوئے نے سارے نو بخش دے ساڈے بابا جی علی محمد سمسام نو اللہ تعالیٰ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے اللہ جی حضرت مولانا شیخ الحدیث
محمد عبداللہ امجد چھتوی رحمت اللہ علیہ دے درجے بلند فرما، اور بھی اللہ جڑے فوت ہوئے نے سب نو بخش دے، اللہ اللہ ساڑے محمد علی بابا جی نو بھی اللہ معاف فرما دے، انہاں دے درجے بلند فرما دے، جو جو جنہاں جنہاں دے جو جو فوت ہوئے سب نو بخش دے، سارے دے درجات بلند فرما دے، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائی، اللہ میرے بابا جی علی محمد سمسام دے اس گلشن نو قیامت تک قائم دائم رکھیں، جڑے دی آبادی واسطے دلچسپی لیندے نے میرے قاری عادل صاحب، انہاں دی جماعت، انہاں دے رفقا، اور سارے سارے دے سارے جتنے بھی اے 39 چک والے ارد گرد علاقیاں چ تشریف لیان والے محبت فرما دے نے، اللہ سونے سارے دی دن دگنی رات چگنی انہاں دے ہر کام اندر برکت نادر فرما، اللہ جڑا الحرمین اسلامک سینٹر جڑا ایک یونیورسٹی دا سی خواب ویکھیا جے پہلی اٹ رکھیے، کوئی بندہ اتھے ساڈی بلڈنگ ویکھنا چاہے تے کوئی ایک بندہ بھی نہ آوے، اگر اتھے پڑھائی تعلیم تربیت اے چیزاں ویکھنا چاہے سانو 3-4 مہینے ازماوے، انشاءاللہ کدی یاد کرو گے اللہ تعالیٰ کو دعا کرو اللہ انہوں بھی دن دگنی رات چگنی ترقی عطا فرما، ساڈے خواباں دی تعبیر اللہ سونے مکمل فرما دے، اللہ ساڈے جو دل دے عزائم نے نیک ارادے نے اللہ انہوں پوریا فرما، یا اللہ دن دگنی رات چگنی ترقی دے دے، اللہ غیب دے خزانے چوں مدد فرما، اے دعا میں ضرور کرنا ملک چوں یا باہر دے ملکاں چوں جنہ جنہ دا جو جو تعاون آ رہا ہے، اللہ کسی ویلے منہ چوں نکلیاں گلاں پوریاں کر دینا ہے، 2-3-4 واقعات موجود نے لیکن سنانا مقصد نہیں، اللہ ایک ایک ہزار دے بدلے ایک ایک لکھ دے دے، اللہ جڑے لوگ اٹیچ ہوندے پینے نال تعاون کردے پینے ساڈے ملک چوں، 1000 100 چ وی نہیں چلدا، 1000 دے بدلے لکھ دے دے، اللہ باہر دے ملکاں جڑے کردے نے اللہ 1000 دے بدلے لکھ دے دے، اللہ کم از کم زیادہ دےویں، اللہ دولت اس تو بھی زیادہ دے سکنا ہے، اللہ دولت زیادہ آ جاوے ایمان دی سلامتی رکھیں، اس لیے ایمان نہیں سلامت رہندا، اللہ دولت دےویں تے صدیق اور فاروق جیسی، حضرت عبد الرحمن ابن عوف سیدنا عثمان ابن عفان جیسی، اللہ یہو جی دولت نہ دےویں کہ اسی کسی بندے نو بندہ ہی نہ سمجھیے، اللہ دولت دےویں تے ایمان دی سلامتی رکھیں، یا اللہ ساری دنیا بھی چنگی بنا تے آخرت بھی چنگی بنا، میاں باقر رحمت اللہ علیہ دی دعا، لکھاں تے کروڑاں دعاواں دی کوئی دعا ہے، اللہ جدو تک زندہ رکھیں بڑی شان نال، ماریں پختہ ایمان نال، اللہ خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما، اللہ جی اللہ سونیاں اللہ اپنی رحمت نال ساڈے نال راضی ہو جا، میاں باقر دی گل رحمت اللہ علیہ عصر دی نماز تو بعد مصلے تے بیٹھے تے کہندے پے نے اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی، اس شام مغرب دی نماز دا ٹائم ہون لگ گیا، شاگرد کہندا استاد جی 2 گھنٹے ہو گئے، ایہو ہی آکھی جاندے ہو، میاں باقر رحمت اللہ علیہ فرماندے نے اوئے پترا اللہ مینوں چلدیاں کدھر ایک واری بھی اللہ نے کہتا جا باقرا میں بھی تیرے تے راضی، میرا کام بن گیا، اللہ اسی تیرے تے راضی، عرش والے اسی تیرے تے راضی، اللہ سنیا تو بھی ساڈے نال راضی ہو جا، اللہ اے مسجد ہوئے مدرسہ ساڈا استعانے والا ہوئے دعویٰ سلفیہ، اللہ اسی طرح جتھے جتھے دین دے مراکز قائم نے یا بن دے پے نے، ویکھو دل دی فراخی نال دعا کریا کرو سونے، جتھے جتھے دین دے مراکز قائم ہوئے پے نے قائم ہو رہے نے، اللہ انہاں نوں قیامت تک شاد باد رکھیں، قیامت تک قائم دائم رکھیں، اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما دے، میرے مرکز نو بھی اللہ غیبی مدد فرما کے کامیاب کر دے، اللہ تیرے خزانے اچ کمی کوئی نہیں، اللہ رحمتہ نازل فرما، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي